باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد۔ این دنیا دے اتے سب تو دو چیزاں جیندے کول ہن او بڑا خوش نصیب ہے۔ امام موسیٰ کاظم علیہ السلام ارشاد فرمینن این دنیا تے جیندے کول دو چیزاں او این دنیا دا خوش نصیب انسان ہے، اور این دنیا دی زینت ہی اے دو چیزاں دراصل مطلب فرمایا ایک او شخص جیندا گھر اپنے اور وسیع ہے۔ اگر کہیں دا گھر وسیع ہے وسعت ہے تو فرمائے نے اے دنیا دا بہترین اون دے کول انعام ہے۔ اللہ کرے او گھر پاک و پاکیزہ پیسے نال بنایا ہوئے اور اللہ دے واجبات ادا کر کے بنایا ہوئے۔ دوسری جڑی دنیا دی سب تو بڑی عزت اور فضیلت ہے، اگر یہ دوسری شے ہے کہ اون دے دوست بہت زیادہ ہوئیں۔ برادران ایمانی امام جڑے دوستاں دی طرح متوجہ فرما رہی ہے، انہاں دوستاں تو کیا مراد ہے؟ صاحب تقوی، صاحب حیا، صاحب عرفان، اور او لوگ بیماری ہوئے مشکلات ہوئیں ہر حال دے وچ اون دا خیال رکھنا لا، اپنے دوست دا، اپنے رقیب دا، انہاں چیزاں کو اساں سمجھنا ہے۔ اگر کوئی انسان ایسے دوست رکھدا ہے جڑے ہر مصیبت ہر پریشانی دے وچ اون دا ساتھ دینن اور حکم خدا دے وچ اون دا ساتھ دینن، نہ کہ شیطانی کماں دے وچ اون دا ساتھ دینن، تا ایسا دوست جیندے دوست اچھے نیک اعمال کرنے والے زیادن او این دنیا دا خوش نصیب ترین انسان ہے۔ اللہ رب العزت اے دوہائیں چیزاں این دنیا دیاں اساں ساریاں کو نصیب فرماوے۔ والحمدللہ رب العالمین۔